نعت دا تجزیہ کیتا سی۔ اک بھرپور جیہڑا نا اوہ تنقیدی سلسلہ جیہڑا نا اوہ جاری ہے۔ اسے طرح ہور وی لوک جیہڑے نیں لکھ رہے نیں تے میں وی اپنا حصہ پا رہیا۔ پنجابی نعت تے حمد، اسیں جیہڑے دور وچ ہن جیوندے آں پئے، جیہڑے دور اسیں ساہ لے رہے ہاں، ایہنوں ہی پنجابی حمد تے پنجابی نعت دا دور کہہ سکدے ہاں۔ بہت ودھیا جی، بہت ودھیا۔ تساں جیہڑی ایہہ گل کیتی ہے نا کہ اس نوں اسیں پنجابی حمد تے نعت دا دور کہہ سکدے ہاں، مطلب بہت کم ہو رہیا۔ جی، بہت کم ہو رہیا۔ تے سانوں ایہہ دسو کہ ہاں، تساں وی اس میدان وچ لکھیا ہے، حمد لکھی ہے، نعت شریف لکھی ہے، تے کجھ کلام اپنا۔ جی، میں پنجابی حمد لکھی ہے جی۔ میری پنجابی دی جیہڑی کتاب ہے، دوسری پنجابی حمد دی کتاب جیہڑا اوہ منیا جاندا ہے۔ میری اس کتاب دا ناں سی جی سائیں میریا تیری جگنی۔ جیویں تہانوں میں دسیا سی پہلاں گل کرن لگیاں کہ میرا پہلا شوق جیہڑا پنجابی لوک گیت نے۔ تے میں جیہڑی حمد لکھی ہے جی، اوہ اک نویں رنگ وچ لکھی ہے۔ میں اپنے ہر شعر دے وچ لوک گیتاں دا کوئی نہ کوئی حوالہ ضرور آندا ہے۔ میں تہانوں کجھ بند سنانا جی۔ نور تیرا نا ہر شے اندر جے لشکارے مارے، نور تیرا نا ہر شے اندر جے لشکارے مارے، ہالیاں دے ہل کی ڈکنے سن لونگاں دے لشکارے۔ ودھیا۔ شعر سنو حمد دا کہ جی، جے نہ جگ دی ہر شے سائیاں تیرا ذکر کماوے، جے نہ جگ دی ہر شے سائیاں تیرا ذکر کماوے، کنج چرخے دی گھوک تے جوگی اتر پہاڑوں آوے۔ واہ۔ شعر کہ جوڑ دلاں دے جے نہ مولا آپ سنبھالے ہوندے، جوڑ دلاں دے جے نہ مولا آپ سنبھالے ہوندے، چناں وانگوں چمکدیاں دے یار نہ کالے ہوندے۔ واہ، ودھیا۔ تے سر ونجھلی دے کھوہ، مٹیاراں، بیلے، خوشبو چوڑی۔ جی سر، ذرا دوبارہ ہو۔ سر ونجھلی دے کھوہ، مٹیاراں، بیلے، خوشبو چوڑی، ساریاں وچوں ڈلھ ڈلھ پیندے تیرے رنگ کفوری۔ سر ونجھلی دے کھوہ، مٹیاراں، بیلے، خوشبو چوڑی، ساریاں وچوں ڈلھ ڈلھ پیندے تیرے رنگ کفوری۔ شعر ویکھو کہ روپ تیرے دی دھپ نے جیکر رکھ نہ ہوندے پالے، روپ تیرے دی دھپ نے جیکر رکھ نہ ہوندے پالے، دمڑی دے سک کی موہنے سن یار تویتاں والے۔ ودھیا۔ تے جس دے حکموں مہندی لگدی، گھوڑی لیکھ چڑھاندے، اوہدے کنتھی ٹنگے جاندے تھمیاں نال پراندے۔ جس دے حکموں مہندی لگدی، گھوڑی لیکھ چڑھاندے، اوہدے کنتھی ٹنگے جاندے تھمیاں نال پراندے۔ کن فیکون دا تسیں ذکر۔ جی، جی، بالکل۔ بہت ودھیا جی۔ تے ہن اسیں گل کراں گے جیہڑا پنجابی دا نعت شریف دا ادب ہے، اس حوالے نال دسو کہ نعت شریف دے حوالے نال ولادت پاک دا تذکرہ کیتا گیا ہے، نورنامے لکھے گئے نیں، معراج نامے۔ اور معراج شریف دا بہت تذکرہ کیتا گیا ہے۔ پنجابی شاعری دے وچ معراج نامیاں تے باقاعدہ PhD ہو گئی ہے۔ احسان علی عبدالحکیم شہر دا اک اسسٹنٹ پروفیسر نیں۔ جی۔ اوہناں نے کیتا ہے۔ اوہناں دے مقالے دا عنوان سی پنجابی شاعری وچ معراج نامیاں دی روایت، پنجابی شاعری وچ مولود نامیاں دی روایت ہے، پنجابی شاعری وچ وفات نامیاں دی روایت ہے، پنجابی شاعری وچ معجزات دا ذکر ہے، پنجابی شاعری وچ صحابہ کرام دا ذکر ہے، پنجابی شاعری وچ منقبت دے حوالے نال۔ یعنی کہ ساڈا ادب تے جی حمد، نعت، منقبت دے نال بھریا پیا ہے۔ جی۔ بلکہ جیہڑے عشقیہ قصے نیں، ایہناں نوں وی علامتی طور تے ویکھیے تے وی اک حوالے نال جی حمد تے نعت بندے نیں۔ تے فیر اساں وی، تے میں وی تنقیدی حوالے نال نعت دے اتے بڑے جیہے آرٹیکل لکھے نیں اور نعت میں وی اج کل لکھ رہیا واں۔ میری اک بالکل کتاب تیار ہے، جیہدا ناں ہے جند ویل مدینے والے دی۔ میں اوہ حمد لکھی ہے جی، نعت دی لکھی ہے جند ویل مدینے والے دی۔ تے میری اک نظم دا سرنامہ وی ہے جند ویل مدینے والے دی، جے آکھو تے میں عرض کرنا۔ جی۔ جند ویل مدینے والے دی، ساہ ویل مدینے والے دی، جگ ویل مدینے والے دی۔ میں کمی سمیں دی جنج اندر وچ راٹھاں اچا ہو ہو کے ہر دم ایہہ ہوکدا رہندا ہاں، جند ویل مدینے والے دی، ساہ ویل مدینے والے دی، سبحان اللہ۔ جگ ویل مدینے والے دی۔ ماشاءاللہ۔ میں ایسے ویل they پہاڑے تے جا پجنا اے حشر دیہاڑے تے، مینوں مالک میرے پچھنا اے، دس بندیا کی کمایا ای؟ میں سجڑے ہتھ پھڑ کہنا اے، جند ویل مدینے والے دی، ساہ ویل مدینے والے دی، سبحان اللہ۔ جگ ویل مدینے والے دی۔ مینوں مالک ہور چا دینی اے، اک ویل مدینے والے دی۔ فیر میں اک عرض گزاراں گا، جس طرح میں اوتھے ہوکدا ساں، ایتھے وی مینوں ہوکن دے، جند ویل مدینے والے دی، ساہ ویل مدینے والے دی، جگ۔ جگ ویل مدینے والے دی۔ اوتھے جو مینوں ملیا سی، ایتھے جو نظریں آیا اے، ایہہ ساریاں اوہدیاں ویلاں نیں۔ سبحان اللہ جی، ماشاءاللہ۔ اور سر، تسیں پچھلے دناں دے اندر سوشل میڈیا تے تہاڈا اک مشاعرہ میں دیکھیا سی، اوہدے وچ تسیں اک نعت شریف پیش کر رہے سو اور اوہدے وچ درود پاک دا تسیں بار بار ذکر کیتا اے، تے میں ذرا چاہواں گا کہ تسیں ذرا اوہ جی، ٹھیک اے۔ پیش کرو۔ اصل جی میں اک کتاب مکمل اے میری، پنجابی شاعری وچ درود و سلام دی روایت دا ذکر۔ جنی وی پنجابی شاعری اے میری، اوہدے وچ درود دے حوالے نال، درود دے سارے پہلو، درود پڑھن دیاں نعمتاں، درود پڑھن دے فائدے، درود پڑھن دیاں رحمتاں، درود پڑھن دیاں برکتاں، اس حوالے نال فیر درود آپ جیہڑی اوہدی فضیلت اے، اس حوالے نال شاعری وچ بہت کجھ لکھیا گیا اے۔ بلکہ ہن جیہڑیاں جدید حوالے نال نعتاں لکھیاں جا رہیاں نیں، اوہدے وچ تہانوں کوئی نعت دی کتاب یا کوئی نعت ایسی نہیں ملے گی جیہدے درود دے حوالے نال ذکر نہ ہوندا ہوئے۔ میں سمجھنا کہ آؤندے سمیں وچ درود اک وکھری صنف دے طور تے ابھرے گا، جیویں نعت اک وکھری صنف دے طور تے اک پہچان بنا چکی اے، اسے طرح درود شریف یا درود دے حوالے نال موضوعاتی طور تے نعتاں جیہڑیاں لکھیاں جان گیاں۔ تے میں درود دے حوالے نال اک نعت لکھی سی، نظم لکھی سی، جیہدا ناں سی درود پڑھیا تے پھوک ماری۔ واہ۔ میں اوہ پیش کرنا جی۔ دیکھو جی، ایہہ میں یقین کرو، ایہہ جس طرح شروع کرن لگے نیں نا، تے ایہہ جیہڑے پہلا فقرہ اے، اور یقین کرو کمال اے جی۔ درود پڑھیا تے پھوک ماری۔ واہ۔ دہشتاں دے سمیں دے اندر، وحشتاں دے نگر چ رہ کے وی، بال سفراں تے گھلنوں پہلاں تے سوچیا نہیں کہ کی بنے گا۔ دہشتاں دے سمیں دے اندر، وحشتاں دے نگر چ رہ کے وی، بال سفراں تے گھلنوں پہلاں ایہہ سوچیا نہیں کہ کی بنے گا۔ اوہناں دوالے پناہ دی انج کندھ اساری، نام تیرے دا ورد کیتا، درود پڑھیا تے پھوک ماری۔ ہاں۔ تے دوسرا بند جی کہ میرے پروار دے جیاں نوں یا نینگراں نوں، میرے پروار دے جیاں نوں یا نینگراں نوں، تاپ چڑھدے یا کس ڈگے، نیماں کیماں دے جانوں پہلاں اساں غریباں نوں میرے سائیاں، اکو ہوندی اے بت ساری تے ایہو ہوندی اے کس اتاری، نام تیرے دا ورد کیتا، درود پڑھیا تے پھوک ماری۔ واہ، سبحان اللہ۔ ایہدا تیسرا بند جی کہ خیالاں فکراں دے وہن اگے کدے جے اکھراں اڑچ اڈایا۔ خیالاں فکراں دے وہن اگے کدے جے اکھراں اڑچ اڈایا، یا قافیے کدھرے بنھ لیا تے یا ردیفاں نے روک لائی۔ خیالاں فکراں دے وہن اگے کدے جے اکھراں اڑچ اڈایا، قافیے کدھرے بنھ لیا تے یا ردیفاں نے روک لائی۔ تدوں خیالاں پھڑی اڈاری، جدوں میں اپنے ہی جسے سائیاں، نام تیرے دا ورد کیتا، درود پڑھیا تے پھوک ماری۔ واہ۔ بہت شکریہ۔ سبحان اللہ جی، ماشاءاللہ جی، واقعی۔ ایہہ ذرا ہن تسیں میرے خیال